چودھری صاحب، تھوڑے جیہے پیسے چاہیدے سی۔ نہیں تے توں کیتا کی؟ میں صبر ہی کیتا جی ہالے تک۔ باجی، میں تہاڈے نال گل ہی۔ او کیہڑی باجی اے؟ اوہدے نال ملدی شکل میں تہانوں۔ کیہدے نال ملدی شکل یار؟ چدھرانی نال۔ او ادھر ویکھ۔ چودھری نوں کہہ رہیا، تینوں دینے پینے نیں۔ توں دے، توں دے دے۔ ایہہ میں تینوں دس دتا ای، ہن ایتھے ہی رہنا ای۔ میں ایتھے ہی ہاں۔ سمجھنا نا؟ ایتھے ہی ہاں میں۔ چودھری، سگرٹ پینا؟ اوہ سارا بازار بند ہو گیا تہاڈے جان نال۔ اوہ اوتھے پولیس نے بند کرایا، اوتھے کوئی ہڑتال ہوئی سی۔ کہنا کی اے، تہاڈے ہوندیاں کسے دی ہے جرأت کوئی کہوے۔ ہاں، ایہہ تے میں کہہ رہیا، توں اپنا بابا ساڈا اپنا۔ اوہ نا جی، پیسے لینے اک بندے کولوں۔ اوہ سارے کماں دا کر لیا نا؟ جی چودھری صاحب۔ تے نالے اوہ ندیم نوں فون کیتا جی؟ جی چودھری صاحب۔ اوہنوں کہیں جارا جیہڑا ساڈا بھٹھا اے، اودھر نظر مارے۔ سر، مار آیا چودھری۔ ٹھیک اے نا، تے اوہ جیہڑے جنے وی مزدور نیں نا، اوہناں نوں انج انج کرنا کہ سارے کم جدوں ہو جان، جی۔ جدوں اوہناں نوں تنخواہاں دین دی واری آئے گی، جی۔ تسیں میرے کول پچھ کے دینیاں نیں۔ ٹھیک اے جی۔ پچھلی واری وی جیہڑے اوہ انور تے رشید سن، جی۔ اوہناں کم کوئی نہیں کیتا۔ جی، جی۔ نہیں تے توں کتھے ویکھنا یار، توں اوہنوں گل ہی نہیں کردا۔ نہیں چودھری صاحب، میں کہیا سی کہ تنخواہاں نہیں دینیاں، بھرجائی نے کہیا کہ دے دیو۔ یار بھرجائی، ہر گل چ بھرجائی آ جاندی اے یار۔ بس چودھری صاحب، اوہناں نے کہیا تے میں فیر حکم عدولی کیتی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ چودھری صاحب، کی حال اے؟ ٹھیک، شکر اللہ۔ چودھری صاحب، تھوڑے جیہے پیسے چاہیدے سی۔ نہیں تے توں کیتا کی؟ میں صبر ہی کیتا جی ہالے تک تے۔ میں کنے دناں دا منگن ڈیا، ہن صبر ہی کیتا تے میں تہانوں کہن ڈیا۔ او بھائی، کم کی کی کیتا، پہلے ایہہ تے دس۔ کم سارے کر دتے جی، اٹاں وی چڑھاتیاں چھت تے، جیہڑا کم سی، اوہ روڑے جیہڑے پئے سی، اوہناں دی روڑے وی کٹ دتی اے، دوجے وی کم کر دتے نیں۔ تے ایہہ چودھری صاحب، بھرجائی اے؟ کیہڑی بھرجائی اوئے؟ اوہ مسز تہاڈی۔ ہاں، بولے نیں تے پتہ لگا، میں شکل اوہناں نال ملدی پئی۔ میرا سیکرٹری اے، منیجر اے سارا۔ نہیں، اوس دن میں باجی نے اندروں پھڑائی سی نا اوہ چاہ جیہی۔ آہو۔ تے میں ایہناں نوں شک پیا سی، میں کہیا اوہنوں میں پیار وی دتا سی میں۔ چدھرانی تے نظر رکھنا۔ اوہ نہیں، نہیں، اوہ نہیں ہے۔ نظر نہیں رکھدا، اونج میں تہانوں دسنا، میں اوہنوں کہیا سی، "پتر، چاہ توں زیادہ پا تی۔" کہندی، "پی لو چاچا جی، کچھ نہیں ہوندا۔" پتر، ہن توں کولوں پایا۔ ہاں، چودھری صاحب، میک اپ کرا کے ویکھو تے سہی۔ اوئے، کیہڑا میک اپ کرا کے ویکھو؟ سیم اونج دے لگدے، سیم اونج دے۔ او یار، پاگل تے نہیں ہویا توں؟ اونج دے لگدے نیں، کی مطلب اے؟ چودھری صاحب، میں تہانوں صحیح دساں، چودھرانی صاحبہ تے غلط نظر رکھدا جے۔ اوہ نہیں غلط نظر۔ ہاں، تے ہور کی؟ معاف کرے، ساڈے بچیاں بجا اے، اسیں کوئی ایہو جیہے نہیں رکھدے نظر۔ نہیں تے پیسے تینوں مل جان گے، ذرا تھوڑا جیہا کم ساڈا پھسیا۔ چلو پیسے مل جان، اک ساڑی پوا کے ویکھو۔ او یار، توں پاگل تے نہیں اے، ساڑی پوا کے ویکھو۔ میں کہیا ساڑی پوا کے ویکھو، جے نہ اونج دا لگے گا تاں کہنا۔ او یار، نہیں اونج دی یار۔ آ پتر، دھپے چٹے نہیں کیتے، ساڈیاں وی اکھاں جیہڑیاں نا، اوہ بندے نوں پچھان لیندیاں۔ ایہہ ہتھ ویکھ رہے؟ ہاں جی، تے ایہہ ویکھ رہیا؟ ایہہ تیرے نال بھارا اے۔ نہیں، ایہہ ویکھ رہیا؟ نہیں، مینوں نہیں نظر آندا۔ توں چودھریاں دا بندہ ایں تے ایہہ دوویں ہتھ ویکھن ڈیا نا، انج جڑدے نہیں انج۔ تسیں دوویں چودھری نوں ویکھ رہے او؟ ہاں جی۔ تے فیر بکواس کیوں کر رہے او آپس چ؟ چودھری صاحب، کوئی کم نہیں کردا، شام ہون توں پہلے دیہاڑی لین آ جاندا۔ رہی گل تیرے پیسیاں دی، جی۔ پیسے تینوں مل جان گے، ذرا تھوڑا جیہا نا ساڈا کم پھسیا اے۔ کدوں مل جان گے؟ اوہ 2-4 دناں تک دے دیاں گے پیسے۔ ہن چاہیدے نیں نا چودھری صاحب مینوں۔ 2-4 دناں تک دے دیاں گے۔ تہاڈی مہربانی چودھری صاحب، مینوں ہن چاہیدے نیں نا۔ ایہہ کی کر رہے؟ نہیں، نہیں، اوہ میں بٹن ویکھن ڈیا، ٹٹا تے نہیں۔ اچھا۔ بٹن ویکھن ڈیا، کہہ نہیں رہیا 2-4 دناں چ مل جان گے تینوں پیسے۔ درزی ایں توں، کدی بٹن ویکھ رہیا ایں؟ باجی، میں تہاڈے نال گل ہی۔ اوہ کیہڑی باجی اے؟ اوہدے نال ملدی شکل میں تہانوں۔ کیہدے نال ملدی شکل یار؟ چدھرانی نال۔ او ادھر ویکھ۔ او نہیں او یار، توں پاگل تے نہیں ہویا یار؟ تھوڑی جیہی ملدی چودھری صاحب۔ چودھری صاحب، میں تہانوں صحیح دس رہیا، چودھرانی صاحبہ تے غلط۔ او یار، نہیں، اوہنے شکل دی گل کیتی اے یار۔ شکل دی گل کرن ڈیا یار۔ نہیں تے شکل کسے نال ملدی ہو۔ چلو گلاں چ نہ لاؤ، پیسے دیو۔ پیسے تینوں مل جان گے یار۔ کدوں مل جان گے؟ او یار، اجے نہیں آئے پیسے یار، چل توں مل جان گے۔ ایہہ تیرا طریقہ اے پیسے لین دا؟ چودھری صاحب کولوں انج کر کے پیسے لے رہے ایں۔ ادھر ہو، ادھر ہو، میں تینوں دساں کیویں لے رہیا میں پیسے۔ چودھری صاحب، دیو پیسے نوں، تہاڈی مہربانی۔ دے دیاں گے، اجے نہیں آئے پیسے۔ ہاں؟ اجے نہیں آئے پیسے۔ کدوں ملن گے؟ ایہہ کی کر رہے ایں؟ ہاں؟ ایہہ کی کر رہے ایں؟ باہواں اتے کرن ڈیا۔ او چودھری صاحب دے سامنے باہواں ٹنگ رہے ایں۔ او میں تے کم کر کے آیا، ہتھ دھونے نیں اوتھے، میں تاں کہن ڈیا۔ لیا یار، پیسے دیو۔ او یار۔ ہاں؟ یار، چودھری صاحب نوں یار کہہ تے۔ او چودھری میں آں کہ توں ایں؟ چودھری صاحب تہاڈی بے عزتی کر رہیا اے۔ تے میں بکواس کرنا، اوہناں نوں میں جواب دینا نا۔ کرو، کرو، تسیں بکواس کرو۔ اوئے، سمجھایا ای اوئے۔ چودھری صاحب نوں کہہ رہیا بکواس کر رہیا اے۔ اوہ بکواس کر رہے نیں۔ یار میں گل جی، دیو پیسے دیو۔ یار تینوں کہیا نا 2-4 دناں تک مل جان گے۔ نہیں، 2-4 دن، روز دیہاڑی 2-4۔ توں کی انج کر رہیا ایں؟ کی کرے گا توں دس؟ اونج ای بانہہ اتے کیتی چودھری صاحب، مینوں پیسے دیو۔ چل جا، 2-4 دناں چ مل جان گے تینوں پیسے۔ کنے دناں چ؟ 2-4 دناں چ۔ نہیں، 2 دن یا 4 دن چ؟ نہیں۔ 4 دن چ۔ 4 دناں چ۔ اک منٹ یار، ایہہ سیکرٹری اے تہاڈا؟ آہو۔ توں وچ کیوں بولن ڈیا؟ ایہہ وچ ای بولن واسطے رکھیا۔ سیکرٹری وچ ای بولدے نیں۔ ہلا؟ ہاں۔ چلو ٹھیک اے۔ بول لے ہن کنا کو بولنا۔ 4 دناں تک مل جان گے تینوں پیسے۔ ہاں، کدن ملن گے؟ 4 دناں توں بعد کہیا نہیں چودھری صاحب؟ اوہ تے اوہناں کہیا، توں اپنی گل کر نا۔ اوہ چودھری صاحب نے جدوں کہہ تا تے کہہ تا۔ توں سیکرٹری ایں، توں کیویں گل مکائیں گا؟ مکا گل۔ پیسے نہیں لیندا اوہناں کول؟ تنخواہ لینا نا؟ لینا۔ تے مکا گل۔ تے کہیا نا 4 دناں بعد چودھری صاحب۔ 4 دن تے اوہناں نے وی کہے نیں، توں گل مکا نا، کیہڑی مکانی؟ 5 دناں بعد آ کے لے۔ ہاں؟ 5 دناں بعد آ کے۔ دن ودھا نا، گھٹا کچھ، گھٹا۔ تے کہیا ای گل مکا، مکانی نہیں۔ 4 دن، 4 دن نہیں وارے چ نہیں، 4۔ وارے چ ساڈے آنے پیسے 4 دناں بعد نیں۔ کنہاں دے؟ ساڈے۔ مینوں روپئیے چاہیدے، میں تہانوں دسدا، تسیں مینوں جاندے نہیں، میرے ہتھ کڈے لمے نیں۔ اوئے! کڈے لمے نیں جی؟ چودھری صاحب نوں کہہ رہیا نہیں جاندے۔ ہاں؟ ہتھ کنے لمے نیں تیرے؟ ایہہ تیرے سامنے نیں، میں لکائے نیں کوئی؟ نہیں تے توں کہہ رہیا ہتھ میرے لمے۔ مخول نہ کر، مخول نہ کر۔ چودھری صاحب نوں انج کھلوتا توں چودھری صاحب دے سامنے۔ نہیں، کیویں کھلونا اے، دس؟ چودھری صاحب دے سامنے انج اوہناں دا پیو نہیں کھلو سکدا تے توں کھلوتا۔ او توں چپ رہ، چپ رہ۔ وکھری لڑائی نہ شروع کر، سمجھ آئی؟ پیو دا میں کوئی پیو نہیں ہیگا۔ سمجھدے نا، اپنے اپنے ہوندے نیں تے غیر غیر ای ہوندے نیں۔ پیسے دیو چودھری صاحب۔ او تینوں کہیا نہیں 4 دناں بعد مل جان گے؟ ایہہ تے پہلاں وی کہیا تسیں۔ تے ہن وی کہہ رہے آں۔ نہیں تے اودوں میں اودوں نہ چلا جاندا، اینی گل میں سننی۔ اودوں چلا جاندا توں، میں روکیا سی تینوں؟ تے دے نا فیر پیسے۔ او نہیں ہیگے پیسے۔ ہاں؟ نہیں ہیگے پیسے۔ ایہہ تینوں دینے پینے چودھری۔ اوئے! میرے کول۔ چودھری نوں کہہ رہیا تینوں دینے پینے نیں۔ توں دے، توں دے دے، توں دے دے۔ او چودھری دے کدی بھرا نے اوہنوں نہیں کہیا اوئے چودھری تینوں، تے توں کہہ رہیا چودھری صاحب نوں۔ کیہنے نہیں کہیا؟ چودھری صاحب دے۔ تیرے ورگے بندے ایویں چودھری نوں کٹ پوا دیندے نیں، میں تینوں دساں۔ گل ایتھوں تک پہنچی نہیں لڑائی۔ توں ہتھ تے لا کے ویکھ چودھری نوں۔ کٹنا کیہنے چودھری نوں؟ نہیں، کوئی وی کسے دی ہے جرأت۔ نہیں، توں کر کے تے ویکھ، ہتھ تے لا۔ پھڑ ہاں گریبان ہاں بھلا۔ پاگل آں، میں ماڑا بندہ، میں دیہاڑی دار بندہ۔ میں چل، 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 تینوں مل جان گے 4 دن۔ میں گریبان پھڑدا چنگا لگنا ایتھوں؟ چودھری نوں پھڑ لے۔ پھڑ وی لیا ای تے کہندا چنگا لگنا۔ نہیں، میں کہیا میں چودھری دا گریبان پھڑ رہیا توں۔ میں کہیا چنگا تے نہیں نا لگدا۔ مینوں ماری نا توں چنڈ ہن۔ ہاں۔ چودھری نوں مار کے وکھا۔ او بکواس نہ کر۔ چودھری صاحب، میں ایتھے ای آں۔ ایہدی جرأت۔ او نہیں، نہیں، میں ایڈا وی پاگل نہیں۔ ہتھ تے لا کے وکھا توں چودھری نوں۔ کاہدے توں؟ ایہہ بدمعاشی تیری ہنے پتہ لگ جائے گی۔ نہیں، میں بدمعاش ہے ای نہیں، میں تے غریب آدمی۔ 4 دناں بعد تینوں پیسے ملن گے، چل۔ کوئی دن گھٹا لو۔ اوئے، 4 دن ای رہ رہے۔ 4 دن دی زندگی ہوندی اے، مینوں پتہ تسیں مر جانا باہر۔ اوئے، چودھری صاحب نوں کہہ تا اے۔ توں نہیں مرنا، توں سٹے لے کے آیا۔ توں سنن نہیں ڈیا، سنن نہیں ڈیا توں، توں سنن نہیں ڈیا یار۔ چودھری صاحب دی بڈھی نے کدی نہیں کہیا کہ توں مر جانا، تے توں کیویں کہہ تا اے؟ زندگی 4 دن دی ہوندی اے نا، میں اس لئی کہن ڈیا کہ بندے دا پتہ نہیں اے۔ تینوں 4 دناں چ پیسے ملنے نیں۔ نہیں، گھٹاؤ، دن گھٹاؤ۔ اوئے، 4 دن ای اے۔ اوئے، تیرے مائیو دے دن پئے نیں، دن گھٹائیے؟ جدوں چودھری صاحب نے کہہ تا تے فیر کہہ تا۔ نہیں یار، تہاڈی مہربانی، پیسے دے دیو چودھری صاحب۔ چل، 5 دناں بعد مل جان گے۔ ہاں؟ 5 دناں بعد مل۔ یار، 2 دن کر لو، تہاڈی مہربانی۔ 6 دن بعد ملن گے۔ انج کری جائیں گا، میں دن ودھائی جاواں گا، سمجھ آئی اے؟ ہاں۔ نالے پیسے میرے کول لے کون سکدا اے؟ کون؟ ہاں، کون لے سکدا؟ میں لے سکنا۔ کنج؟ ہاں؟ کنج لئیں گا توں؟ ہاں، کنج، کنج؟ دساں کنج؟ دس، دس۔ ہاں؟ دس، دس۔ چودھری صاحب نوں کہہ رہیا دساں کنج؟ نہیں، دساں کنج؟ دس، دس۔ تیری مہربانی چودھری، دے دے۔ اوئے، تیری مہربانی، تڑیاں تے انج لا رہیا جنج پتہ نہیں کی کریں گا توں۔ میرے خیال دوجے طریقے نال دئیں گا توں، ہے نا؟ دوجا کیہڑا طریقہ؟ دوجا ازما توں، ازما توں، چودھری تے سارے طریقے ازما۔ دوجا طریقہ لیا، چل۔ لیا۔ اگے آ گیا نا میں۔ ہاں۔ ہور اس توں ودھ میں کی کہواں تینوں؟ دوجا طریقہ کیہڑا ای دوجا؟ دوجا ایہہ ای کہ جا یار، تیری مہربانی، دے دے پیسے۔ دے دے۔ اوئے چل، چل، نہیں ہیگے پیسے، چل۔ ہاں؟ او نہیں ہیگے پیسے، چل۔ بولنا کنج آ؟ اوئے چودھری صاحب نوں کہہ تا ای، بولنا کنج؟ اوہ نہیں سندا، تینوں تاں بہتا سنیا جاندا۔ اوئے چودھری صاحب دی بے عزتی توں کر رہیا۔ ہاں۔ میں کہنا چلا جا ایتھوں۔ تیرے کنے دینے نیں میں؟ چودھری صاحب، میرے تے 3 مہینے دی تنخواہ رہندی۔ بس، تے دے دین گے چودھری صاحب، نس چلے نیں؟ آہو۔ دے دین گے اوہ۔ پر جتھے توں منگ رہیا، میری وی سفارش کر۔ او جا یار، کم کر جا۔ چودھری صاحب۔ چل یار، چل۔ یار، اک منٹ۔ او تیرے آکھیا میرے وی مل جان گے۔ او چپ، پیسے دے یار۔ میں نہیں دینے پیسے۔ ہاں؟ نہیں دینے پیسے۔ چودھری، نہ کر۔ میں کراں گا۔ اخیر نہ ویکھیں۔ کی کریں گا اخیر؟ وکھا اخیر۔ نہیں۔ وکھا۔ باز نہیں آنا۔ ہاں، نہیں آنا۔ ایہہ پھڑیاں۔ نہیں باز آنا۔ نہیں۔ نہیں آنا۔ نہیں آنا باز۔ کی کریں گا؟ دے دے، اوہنے نہیں باز آنا۔ کدھر؟ چل، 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 4 دناں بعد چل۔ دینے کہ نہیں پیسے؟ نہیں دینے پیسے۔ نہیں دینے پیسے۔ لے لے چینج۔ ہاں؟ نہیں دینے پیسے۔ نہیں دینے؟ نہیں۔ میں تینوں کہن ڈیا، دے دے پیسے۔ نہیں دینے پیسے۔ خدا دی قسم، میں بہت مجبور ہاں، مینوں پیسے دے دے، چنگا رہیں گا، میں تینوں کہن ڈیا۔ 4 دناں بعد، 4 دناں بعد۔ اُرے لیا یار، میں پرسوں آنا ای پیسے لین۔ پرسوں تیسرا دن ہونا اے۔ میں آ جانا ای، میں پیسے لے کے ایتھوں ہلنا ای۔ چل فیر پرسوں پیسے لے کے جائیں فیر۔ ہاں؟ لے کے جائیں پیسے فیر۔ اچھا۔ آہو۔ ہن ایتھے ای رہنا ای فیر۔ میں ایتھے ای ہاں۔ ایہہ میں تینوں دس دتا ای، ہن ایتھے ای رہنا ای۔ میں ایتھے ای ہاں۔ سمجھنا نا؟ ایتھے ای ہاں میں۔ چودھری، سگرٹ پینا؟ اوئے، حقہ شکہ پی لئی دا اے۔ حقہ شکہ پی لئی دا۔ چل جا نا، میرے وی مل جان گے۔ لال رنگ دا سوٹ پوا کے تے ویکھو ایہنوں۔ اوئے یار، کی مطلب اے اوئے؟ پایا لال رنگ دا، نکل جا ایتھوں ہن۔ مینوں پیسے چاہیدے، پیسے، ٹھیک اے نا؟ پیسے 4 دناں بعد پتر۔ اوکے ہو گیا۔ 4 دناں بعد۔ اوہ تہاڈی مجھ کنے کو دی اے جیہڑی باہر بجھی؟ اوہ ہے کوئی 70-80 ہزار دی۔ بس؟ آہو۔ ایہدے نال تاں بکری لے لیندا، اوہ مہنگی اے اس توں۔ 5-5، 6-6 لکھ دیاں مجھاں ہوئیاں، توں چودھری ہو کے توں 70 او میں 70-80 دی لئی اے نا، میں کیہڑا اگے ویچنی اے؟ چل لے، تے میرے نال ایڈا اوکھا کیوں ہون ڈیا؟ تے توں گل ای انج کر رہیا جنج میرے کول پچھ رہیا۔ نہیں، مجھ میرے کول لئی توں؟ میں جیہدے کول لئی اے نا، اوہدے کول 70-80 دی لئی اے۔ کنے؟ ہاں، 5 لکھ دی کہندا سی۔ میں کہیا چودھری صرف 70-80 دے گا۔ جیہدے کول مجھ 82 ہزار چ گل مکی ساڈی۔ اچھا، پیسے بعد چ دتے اوہنے؟ آہو۔ چلو، اوہدے کول میرے وی پیسے لے دے فیر۔ کیہدے کول؟ اوہ جیہڑے بندے کول مجھ لئی۔ اوہدے کول تیرے کتھوں لے دیاں؟ یار، کوئی بندہ ذمہ داری۔ او یار، تینوں میں جو کہہ رہیا پرسوں تینوں، مطلب۔ مینوں ضمانت دے، مینوں ضمانت دے۔ ضمانت کیہدی؟ ہاں، ایہناں پیسیاں دی ضمانت دے مینوں۔ کیہدی ضمانت دیاں دس؟ کسے دی دے نا، کوئی ہے تیرا ایتھے رویہ؟ اوئے چودھری صاحب چھڈو، ضمانت دے اوہنوں، چودھرانی نوں منہ تے کراؤ۔ کہہ جو دتا اے چودھری صاحب نے کہ مل جان گے۔ مل جان گے یار تینوں، جا توں۔ میں پرسوں پیسے لے جانے نیں، ٹھیک اے؟ پرسوں جنج مرضی آ کے لے کے وکھائیں توں، تینوں 4 دناں بعد ای ملن گے پیسے۔ پرسوں پیسے نہیں دینے؟ نہیں دینے میں پیسے۔ چلو، ایتھے ای رہنا فیر۔ میں ایتھے ای ہاں۔ ہن ایتھے ای رہنا، ہاں؟ میں ایتھے ای ہاں۔ میں 2-4 گھنٹے وی مینوں لگ جان نا آؤندیاں۔ ہاں۔ ایتھے ای رہنا ای ہن۔ میں ایتھے ای ہاں۔ ہاں، پیو دا نا توں ایڈا چودھری ایں نا، تے ایتھے رہنا ای۔ میں ایتھے ای ہاں۔ تینوں میں دساں گا پیسے۔ کی دسیں گا توں؟ کی کریں گا دس؟ ہاں؟ کی کریں گا کی، دس توں مینوں؟ کی کریں گا؟ ایہہ میں دساں گا ہن بعد چ۔ تے دس۔ توں دس کے جائیں گا۔ ہنے دس، ہنے دس۔ توں دس کے جائیں گا، پھڑا مینوں۔ کی؟ دس، دس توں کی کریں گا؟ پھڑ ہاں گریبان چودھری دا۔ کیہدا؟ پھڑ کے وکھا۔ یار، میں پاگل ہاں؟ او پھڑ کے وکھا نا، ایڈا توں پھڑ چودھری دا گریبان۔ نہیں، میں ایڈی بدتمیزی نہیں کر سکدا۔ نہیں تے دسیں گا کی فیر؟ ہاں؟ کی دسیں گا؟ ایہنوں میں دساں گا کیویں پیسے نہیں دئی دے۔ چل ٹھیک اے، دسیں مینوں، چل۔ او یار، کڈھ ایہنوں باہروں، چل، چل۔ دساں گا، دساں گا۔ یار، ویسے آپس دی گل اے۔ جی چودھری صاحب۔ گلاں دیاں گلاں۔ ہاں۔ شکل تیری واقعی ملدی اے۔ چھڈو چودھری صاحب، دلیر آدمی سی۔ او منڈیو۔ جی بھلوان جی۔ اوئے، اج کل گراہیاں شراہیاں نہیں آ رہیاں، کتھے سست پئے او؟ او ٹینشن نہ لوو بھلوان جی، ایہہ گراہیاں شراہیاں انج آئیاں لو۔ او بھلوان جی، ذرا رستے بند سن، آ جان گیاں۔ اچھا۔ جی۔ بھلوان جی، ایہہ تہاڈے جیل دے وچ کوئی واقفیت ہے؟ او ساری جیل تیری اپنی اے، دس کم کی اے؟ بھلوان جی، میرا بھتیجا جیل چ، ہاں۔ اوہنوں پروٹوکول دوانا۔ گل ای کوئی نہیں۔ او جیلر the number منگا اے۔ اوکے بھلوان جی۔ او بھلوان دے تے بڑے ٹیکے آ۔ بھلوان انج کر کے جدوں بازار چ جاندا، ہاں۔ او سارا بازار بند ہو گیا تہاڈے جان نال۔ اوتھے پولیس نے بند کرایا، اوتھے کوئی ہڑتال ہوئی سی۔ بہرحال چلو، پے میرے تے گیا، کوئی نہیں۔ اللہ جدوں عزت دین والا ہووے بس۔ بئی ٹیکہ جو بھلوان دا ہونا۔ السلام علیکم پہلوان جی۔ وعلیکم السلام، سنا بھئی۔ خیر ہووے، خیر پہلوان جی۔ اج سانوں تسیں ڈیرے تے ای مل گئے او۔ تے ہور اگے کتھے نوں ملنا میں؟ میرا مطلب اے کہ جدوں وی تہاڈے دیدار کرن آئے، سانوں تسیں ملدے ای نہیں۔ میرے دیدار، میں نرگس ہاں؟ اوہو پہلوان جی، تہاڈے ٹیکے ای اینے نیں، اسیں کی کریے؟ اسیں تے ماڑے۔ کم دس، کم۔ کم کی ہونا، اسیں ماڑے بندے آں جی، سامنے چاہ والی ریڑھی لائی اے جی۔ اچھا۔ تے چاواں چوواں ویچی دیاں نیں۔ ٹھیک اے۔ تے ظاہر کچھ نہ کچھ کما لئی دا پہلوان جی۔ ٹھیک اے۔ اس محلے چ صرف سب توں زیادہ ڈر تہاڈے کول لگدا، بلکہ تہاڈے کول گھٹ تے تہاڈے بندیاں کول بہت لگدا ڈر۔ ہویا کی، ایہہ دس۔ جیہڑا بندہ آندا، اوہ ای کہندا کدی پتی تیز کر، ہاں۔ کدی مٹھا گھٹ پا، اچھا۔ کدی ددھ زیادہ پا، ہاں۔ کدی تے پہلوان نے پینی اے، توں تے ملائی وی پا۔ میں تے ملائی پیندا ای نہیں، میں تے کدے کہیا ای نہیں ملائی دا۔ تے تہاڈا ناں لے کے پیندے نیں۔ اچھا۔ مائی باپ، میں تہانوں صحیح کہہ رہیا۔ اچھا۔ میں کہنا کہ پورے اینی دہشت تہاڈی نہیں ہونی جیہڑی تہاڈے واری لئی جا رہے نیں باہروں باہر۔ اچھا۔ ہاں جی، اوہ اینیاں چاواں پی گئے نیں، اینیاں چاواں اس ڈیرے تے آئیاں نیں۔ ہاں۔ اوہدا بن گیا 26,000 روپیہ۔ اوہناں بندیاں کول لے جا کے، میرا کوئی تعلق نہیں اوہناں نال۔ نکل ایتھوں۔ لیکن پہلوان جی، تسیں تے رحم دل آدمی او۔ ہاں، تے 26,000 کتھوں دیاں میں؟ تہاڈے ڈیرے تے جیہڑا آیا، خالی ہتھ نہیں گیا۔ آ دے ایہنوں 100 روپیہ، جا نکل، چل۔ او جاؤ، ویکھو کیہڑے بندے نیں اوہ۔ چنگا پہلوان جی۔ کہہ تا میں، فکر نہ کر۔ خیر ہووے تہاڈی۔ 2600 آوی آوے۔ 2600 نہیں، 26,000 اے۔ میں 2600 ای دیاں، دواواں گا۔ او میرا کہن دا مطلب اے پہلوان جی، 26,000 تے تسیں سانوں دے ای دینا۔ ایہہ میرے کول اک بابا جی آئے نیں۔ ہاں۔ ٹھیک اے نا، کہندے پہلوان نوں ملنا، میں بڑی ضروری گل کرنی اے۔ بھیج بابے نوں تے میں عزت ای بڑی کرنا۔ میں کہندا بابا جی ساڈے نال پیار کردے نیں، اسیں کہ اپنا بابا جی آؤ۔ السلام علیکم بھلوان جی۔ وعلیکم السلام بابا جی، تسیں تے میرے چنگے بھلے جانو۔ ہاں جی، ہاں جی بابا جی۔ کنے دن ہو گئے نظر نہیں آؤن ڈئے، کتھے او؟ ہاں جی، ہاں جی بھلوان جی، کی حال اے؟ ٹھیک او؟ ٹھیک ٹھاک۔ طبیعتاں صحتاں؟ شکر اے اللہ دا، توں سنا۔ اللہ دا شکر اے بھلوان جی۔ بابا، کتھے گئے وے توں، نظر ای نہیں آؤن ڈیا؟ او بھلوان جی، اک بندے کول نا کوئی مجبوری بن گئی سی، میں کہیا چلو اوہناں نوں مل کے آؤنے آں۔ کیہڑا بندے، کی کہندا ای؟ او جی، کہنا کی اے، تہاڈے ہوندیاں کسے دی ہے جرأت کوئی کہوے۔ ہاں، ایہہ تے میں کہہ رہیا، توں اپنا بابا ساڈا اپنا۔ او نا جی، پیسے لینے اک بندے کولوں۔ او جھوریا۔ جی بھلوان جی۔ ایدھر آ اوئے۔ او جی، بسم اللہ۔ آ سن بابے دی گل کی کہن ڈیا ای۔ ہاں جی۔ بابا جو کہوے فوراً آمین کر۔ ہاں جی بابا جی، حکم۔ بابا دا سنا۔ او قیمے نال روٹی مل جاندی نا کتے۔ او نہیں، نہیں۔ نون لیگ دا جلسہ ہون ڈیا، قیمے نال روٹی مل جاندی۔ کم دس اپنا۔ او کم دسن لگا جی، اوہ نا بندے نیں تے اوہناں کولوں پیسے لینے نیں۔ لے، گل ای کوئی نہیں بھلوان دے ہوندیاں، پیسے کوئی تہاڈے ڈک جاوے۔ بابا، میں دسو، بندہ دسو۔ ہاں، دس بندہ اوہ دس۔ پتا کی، میری گرمی سردی وی اوہناں نال ہوئی اے۔ او تسی بابا جی ٹینشن نہ لوو، جیلے بھلوان دا ناں آئے گا، گرمی وی نکل جائے گی، اوہدی سردی وی کڈھ دیاں گے۔ نالے اس عمرے نہ ایویں نہ لڑدا پھریا کوئی، والاں توں پھڑ کے کھچدا پھرے گا، چنگا رہے گا فیر؟ نہیں، نہیں۔ مطلب کہندا وی کوئی بابا پھرے گا بڈھے بارے، کون ذمہ دار اے؟ نہیں، نہیں، اوہ وی بابا سمجھ کے حیا کرن ڈئے ہن۔ ٹھیک اے فیر۔ اک واری اٹھیا میرے نال غصے چ بولن لگا اک دم۔ اچھا۔ میں کہیا، تسی بھلوان ہوراں نوں جاندے نہیں۔ گل ای کوئی نہیں بابا، توں فکر نہ کر۔ میں فیر اوہنوں ایتھوں پھڑیا بھلوان جی، ایتھوں گریبان توں۔ اچھا۔ میں کہیا، ایتھے پیسے دے۔ کہندا جی نہیں، 4 دناں نوں ای دینے نیں۔ میں کہیا، تینوں اج ای دینے پینے نیں پیسے۔ کر، توں اوہدا نمبر، ایڈریس دے دے، فون نمبر۔ ناں دس بابا جی، میں ہن ہنے چک کے لے کے آنا، کالر توں پھڑ کے۔ اگوں کہندا، جیہڑا بھلوان ہے ای لے آ۔ ایہہ کہیا اوہنے؟ ہاں جی۔ او جھوریا۔ جی۔ آہ منڈے تیار کرو سارے۔ ٹھیک اے۔ دس ایہہ بندہ کیہڑا ای؟ ہاں، میں کہیا، بھلوان نوں توں جاندا نہیں۔ کہندا، کیہڑا ای اے بھلوان، مینوں دس توں بھلوان کیہڑا اے؟ بابا، چھڈ دے اس گل نوں، توں منڈے دا پتہ دس، میں ہنے اوہنوں منگوانا۔ اوہ چودھری نہیں رحمت؟ آہو۔ بھٹھے والا۔ آہو۔ اوہ وے جی۔ لو۔ تے اوہدے کولوں پیسے لینے تے روپئیے لینے جی، روپئیے اج ای لینے اوہدے کولوں۔ اچھا، گل سن لے بابا۔ ہاں۔ ساڈا ایہہ کاروبار ہیگا اے۔ جی، جی۔ اسی ادھ لینے ہوں۔ ادھ؟ جنے وی پیسے توں اوہدے کول لینے نیں، ادھے سانوں دینے پین گے، ساڈا سسٹم ایہہ وے۔ کوئی گل نہیں جی، جنے ادھے میرے، ادھے تیرے۔ ٹھیک ہو گیا جی۔ ڈن، بلا چودھری، کی ناں اے؟ ہاں جی۔ کی ناں اے بندے دا؟ چودھری رحمت جی۔ چودھری رحمت۔ بھٹھے والا۔ آ، بھٹھے والا۔ آ جیہڑا ایں کر کے بڑا جوان جیہا بندا اپنے لوک۔ جیہڑا وی اے، بلا اوہنوں۔ میں بھلوان جی بندے لے کے چلاں، ویکھ موڈھیاں تے چک کے لے۔ یار، اک منٹ، خالی ہتھیں نہ بھیجو، اوہناں کول اسلحہ اسلحہ ہوندا بھاجی۔ او بابے بھلوان، تیرے بھلوان دا ناں ای بڑا اے۔ جا، جا۔ جی، میں گیا۔ نہیں، اوہ گل تے سنو نا، اوتھے اگے وی اک دو بندے گئے نیں، اوہناں نے بہت کٹیا۔ کٹ کے نا لت بانہہ توڑ کے تے کتے چھڈ دیندے، کہندے کتے نے وڈھیا، اوہناں تے کیس we نہیں پیندا۔ اوئے، اسلحہ پیا نا اندر؟ ہاں جی۔ لے جا۔ چل۔ اوئے، اسلحہ نہ لے کے جانا، اوہناں نوں فیر زیادہ غصہ چڑھ جاندا بھاجی۔ مٹھیائی لے جا فیر 2 کلو۔ ہور کی، ہور دس۔ مٹھیائی کیوں، نال منڈا ہویا کوئی؟ فیر کوئی نہ اسلحہ لے کے جانا، کوئی کی لے کے جائیے فیر؟ نہیں، اوہ میں کہنا کوئی بندہ، کوئی رعب والا بھیجو نا۔ اوہ لے کے جایا کر نال بندے بڑے۔ مثلاً ساڈے توں زیادہ کیہدا رعب اے بابا جی؟ اچھا، تسی لے کے جاؤ۔ سانوں ایزی لین ڈئے، بھلوان دے چیلے آں اسی۔ نہیں، نہیں، ہے تے واقعی چیلے ہو تسی۔ بابا، توں فکر نہ کر، بندے لے آئے گا جا کے، جیہڑا مرضی چودھری ہووے، ٹینشن نہ لے توں۔ او جھوریا، جا اوئے۔ جی گیا بھلوان جی۔ او بابا، دس پیسے کنے نیں؟ اوہ پیسے ہے جی 60 روپئیے نیں۔ کنے؟ 60 روپئیے۔ 60 لکھ؟ نہیں، نہیں، 60 روپئیے جی۔ خالی 60؟ خالی 60۔ او تیری مت وجی اے۔ کنا بنیا؟ 60 دا ادھ کنا بنیا؟ اوہ ادھ تہاڈے 30 روپئیے بن جانے جی۔ او جھوریا اوئے، او نہ جائیں، ایتھے بابا ای مار دے۔